رسول تو فدا نہ ہوئے او بندہ نہیں مومن جیڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے صحابہ دا دیوانہ بولے سبحان اللہ او بندہ نہیں مومن جیڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے ہرگز کامل مسلم نہیں جیڑا ختم رسول تو فدا نہ ہوئے اور سب کو لو برتر شان ملی ہے محمد دی آخری پیغمبری ہے سب کو لو برتر شان ملی ہے محمد دی آخری پیغمبری ہے بعد اس دے آنا نہ کوئی نبی ہے پیغام اسلام سب آخری ہے بعد اس دے آنا نہ کوئی نبی ہے پیغام اسلام سب آخری ہے عقیدے دی بنیاد جے کر صحیح ہے عقیدے دی بنیاد جے کر صحیح ہے حشر نو خوف زدہ نہ ہوئے ہرگز کامل مسلم نہیں جیڑا ختم رسول تو فدا نہ ہوئے او بندہ نہیں مومن جیڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے اور کون صحابہ صحابہ نبی دے بڑے باوفا ہن کر گئے اشارات جانا فدا ہیں صحابہ نبی دے بڑے باوفا ہن کر گئے اشارات جانا فدا ہیں جنت دا ٹکٹاں دتیاں خدا ہیں دین اسلام دے عینی گواہ ہیں جنت دا ٹکٹاں دتیاں خدا ہیں دین اسلام دے عینی گواہ ہیں ایمان کمزور ہے اس بشر دا جو کردہ اونا دا دفاع نہ ہوئے آواز بلند کہیے سبحان اللہ ہرگز کامل مسلم نہیں جیڑا ختم رسول تو فدا نہ ہوئے اور دوستو توڑی تے ساڑی دین تے قربانی بھی کیا ہے ختم نبوت مسئلے تے صحابہ نے کیا کچھ کیتا ایک شیر دی چل کی پیش کرے سا سمجھ آوے دل رنال سبحان اللہ ضرور رکھنی ہے کنجوسی نہیں کرنی سخاوت صرف زبان اللہ ادا کرنی ہے پہلے گل نو سمجھنا کہ حسین قبیلہ پیاسا کو ہاوے بلال اگارات سم کے دکھاوے حسین قبیلہ پیاسا کو ہاوے بلال اگارات سم کے دکھاوے حمزہ بدن دے ٹکڑے کراوے عشق چ صدیق ڈنگ پیا کھاوے حمزہ بدن دے ٹکڑے کراوے عشق چ صدیق ڈنگ پیا کھاوے جوید راز صاحب یاری کوئی لاوے تا اے جی نبھاوے یاری کوئی لاوے تا اے جی نبھاوے کہیں حال وچ بے وفا نہ ہوئے باواز بلند کہیے سبحان اللہ ہرگز کامل مسلم نہیں جیڑا ختم رسول تو فدا نہ ہوئے اور رب صحیح ایک بس کرم کماوے گھر اپنے دا طواف کراوے ہے رب صحیح ایک بس کرم کماوے گھر اپنے دا طواف کراوے نال آکھی دے روزہ دکھاوے سفر زندگی اتھائی چمکاوے ہے نال آکھی دے روزہ دکھاوے سفر زندگی اتھائی چمکاوے یار دے در تو کفن پواوے یار دے در تو کفن پواوے جیلانی دی رد دعا نہ ہوئے ہرگز کامل مسلم نہیں جیڑا ختم رسول تو فدا نہ ہوئے او بندہ نہیں مومن جیڑا صحابہ دا کردہ حیا نہ ہوئے ہرگز کامل مسلم نہیں دوستو ایک فرمائشی کلام اس دے بعد اجازت انشاءاللہ لیکن میں یہ محسوس کیتے کہ میں کلہ ہی رہ گیا توڑے درمیان ہوندے ہوئے سبحان اللہ ضرور آکڑی ہے اگلا ایسا کلام کہ مجبور کرے سی الفاظ انہیں دے کہ تُسا سبحان اللہ ضرور آکسو انشاءاللہ آواز کھولو یار کہ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق
اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق فرمایا ہے خود میرے نبی انصار صحابہ جنتی فرمایا ہے خود میرے نبی انصار صحابہ جنتی او شخص بڑا ہے لعنتی جڑا کر دے انہاں تے شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ اور دوستو ایک ایسی شخصیت کا تذکرہ کرساں نہ کنساں لیکن اشارہ کر کے آساں اگر تھوڑا ذہن اترے تک پہنچے تو سبحان اللہ اترے تک آنی چاہیے اکثر انشاءاللہ سبحان اللہ کہ کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے ہے کلمہ پڑھیا سب تو پہلے ساتھ نبھایا اوکھے ویلے او دا نام ہے سوہنا ابو بکر ہے او دا نام ہے سوہنا ابو بکر نبیاں دے بعد غزی قدر او دا نام ہے سوہنا ابو بکر نبیاں دے بعد غزی قدر ساری امت کو لو معتبر نہیں ٹھاندی اس تے بک بک ہے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق اور جنت کو لو ود کے آلہ سمگی اگے جتا کملی والا او سوہنا مکان عائشہ شیخین دا ڈیرا اس جگہ او سوہنا مکان عائشہ شیخین دا ڈیرا اس جگہ نارولا پا ابن سبا چل روزے دیول تک تک اصحاب نبی صحابہ دی عظمت نو سلام کردے ہوئے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ اور دوستو کہ شہر مدینے تو نہیں جاندے آکھ دینیو یار نبھاندے ول جاندہ کیوں اے کربلا اتوی اصحاب دا قافلہ ول جاندہ کیوں اے کربلا اتوی اصحاب دا قافلہ جے غیرت غی کر ایک صلاح تیرا نکلی لگ دے نک نک جڑے جڑے سمجھتے بیٹھن سرے کے نہیں ہو تو بولے کلو سبحان اللہ۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اور رل کے لایا زور سبائی عائشہ تے تہمت لائی او جڑتیاں گوائیاں غن خدا ہے او جڑتیاں گوائیاں غن خدا جدہ شوہر سوہنا مصطفیٰ او جڑتیاں گوائیاں غن خدا جدہ شوہر سوہنا مصطفیٰ او غیدر صفدر دی ہے ماں کوئی شرم و حیا بھی رکھ رکھ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق۔ اور آخری گل کہ بات جلانی صاف اٹلے دین دویری غلط نسل جڑا جڑا غیور بیٹھے ہاتھ چاہ کے بولے سبحان اللہ۔ بات جلانی صاف اٹلے دین دویری غلط نسل
اصحاب دی جس وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر اصحاب دی جس وچ نہیں قدر در اصل خرابی اس دے گھر او دے باپ دی کوئی نہیں خبر کسی شہر گلی نہ چک چک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق حق فرمایا ہے خود میرے نبی انصار صحابہ جنتی او شخص بڑا ہے لعنتی جڑا کر دے انہاں تے شک شک اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق زندگی باقی ملاقات باقی السلام علیکم ورحمۃ اللہ